آپ دے درمیان جے نہیں سمجھ آئی اگے توجہ فرماؤ. میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر کرے تشریف فرمانے تے گھر دے اندر ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال میرے محبوب پیغمبر گھر دیاں گلاں باتاں پہ کردے نے. اس دوران دے اندر اللہ دے محبوب پیغمبر اٹھ کر کے تے مسجد نبوی دے اندر تشریف لے گئے نے. کیڑی مسجد نبوی ہے سبحان اللہ جتھے کہ نماز پڑھو نا اللہ پاک 1000 نماز دا اجر عطا فرما دیندے نے. اس مسجد نبوی دے اندر اللہ دے پیغمبر تے نبی پاک دی مسجد تے گیا بھی سونے نبی تے ادھروں اما عائشہ فرماندیاں نے میرے گھر دے اندر کوئی ہور جناب افراد دے اندروں کوئی فرد نہیں، نہ میری والدہ نہ میرے جناب میرے زواج مطارات وچوں نہ میری بہنہ کو موجود ہے، نہ بیٹیاں وچوں کو بیٹی موجود ہے فاطمہ. سارے اپنے گھر دے اندر نے. میں کلی اجرے اندر بیٹھیاں تے باہر دے دروازے تے دستک ہوئی ہے. میں کی سننی پیاں کور دی آواز آ رہی ہے بی بی عائشہ اللہ واسطے میری گل سن. عائشہ نبی دی گھر والی امت دی ماں گل سن. عائشہ میں بھوکھی عورت ہاں تے میرے نال میریاں 2 بچیاں نے وہ بھی بھوکھیاں نے تے آج دیاں بھوکھیاں نہیں کل دیاں بھوکھیاں نہیں. اسی 2-3 ماواں تھیاں نے 3 دن ہویا کوئی کھانا ہی نہیں کھایا. کوئی پین واسطے 3 دن ہو گئی ہے چیز ہی نہیں ملی. کھان واسطے کھانا 3 دن ہو گیا نہیں ملیا. تے عائشہ تم مومنہ دی ماں ہے تے میں نبی دے دروازے تے چل کے آئیاں. میں روحانی باپ دے دروازے تے امت دے غمخار نبی دے دروازے تے چل کے آئیاں. بی بی عائشہ کو کھان نو دینا کوئی پین نو دینا. اما فرماندیاں نے میرا دل ڈول گیا تے میں روڑ لگ پئیاں. 3 دن ہو گئے ہائے ہائے 3 دن ہو گئے اس بیچاری نے کھایا ہی کوئی نہیں کوئی چیز پین واسطے نہیں ملی. اللہ جاندا تے کوئی ایک بندہ 1 دن نہیں کٹ سکدا کھان پین تو بغیر 2 دن نہیں نکال سکدا 48 گھنٹے نہیں نکال سکدا. لیکن انہیں کھایا ہی کوئی نہیں 3-4 دن ہو گئے نے. 2 معصوم بچیاں ذرا تصور تے کرنا او دے نال موجود نے تے میرے نبی دی زوجہ میری تیری اما عائشہ رضی اللہ تعالی فرماندیاں نے میں سارا گھر ٹونڈ مارے آئے. گھر دے وچوں کوئی چیز نہیں ملی کھان واسطے. نہ کھانا ملے ہے تے نہ روٹی ملی ہے نہ پین واسطے کوئی چیز ملی ہے. بس ایک کھجور ہی ملی ہے جڑی میں دروازہ کھول کے اس بی بی نو پیش کر دیتی. اس فقیرنی عورت نو اس فقیرنی نو میں پیش کیتی ہے. ایک ہی کھجور ہے. ہن میں ویکھنا چاہنی ہاں اے بی بی 2 دیاں بیٹیاں نے تیسری آپے تے کھجور دا کی کرے گی. ایک ہی کھجور ہے. میں کہا لے میری بہنا ایک ہی کھجوری اس تو علاوہ نبی دے گھر دے اندر کھان پین والی چیز ہی کوئی نہیں. تے اما فرماندیاں نے میں ویکھ دی پئیاں انہیں ادھی کھجور دا ٹکڑا ایک سائیڈ تے کیتا ہے. ادھی کھجور دا جڑا دوسرا ٹکڑا انہوں ایک سائیڈ تے کیتا ہے تے انہیں ایک کھجور دا ٹکڑا اپنی ایک بیٹی نو دے دیتا ہے. دوسرا ٹکڑا اٹھا کے دوسری بیٹی نو دے دیتا ہے تے آپ کھجور دی گٹھلی جڑی چوسن لگ جاندی ہے. اما فرماندیاں نے میرا دل بھر آیا کیونکہ بیٹیاں دی نعمت اللہ نے بہت عظیم بنائی ہے. اما فرماندیاں نے اولاد جیسی نعمت رب نے مینوں دتی کوئی نہیں. ایک ماں دا پیار تے ماں دی تڑپ جدوں میں ویکھی ہے تے میری آنکھاں ڈل پئیاں نے. نبی پاک گھر دے اندر آئے نے. آپ نے سارا واقعہ اما فرماندیاں میں سنایا. بعد دے اندر اللہ دے محبوب پیغمبر فرماندے نے عائشہ اس عورت نے اپنی بیٹیاں تے اپنی اولاد وچوں 2 دھیاں دے اوتے کھان دے اندر جناب اس انصاف کیتا عدل کیتا. چاہے کھجور ایک سی مگر انہیں جدا انصاف کیتا ہے کہ صبر دی بھی مثال قائم ہو گئی ہے تے پیار دی بھی مثال قائم ہو گئی ہے. جے میری عائشہ دنیا دے اندر چل دیاں پھر دیاں کسے جنتی بی بی نو ویکھنا ہی تے او ویکھ لے. اللہ
اللہ پاک نے انہوں جنت دا داخلہ بیٹیاں دے پاروں عطا کر دیتا ہے. اور میرے محبوب پیغمبر دیاں بھی 4 بیٹیاں سن. سیدہ